جے تساں اجے تیکر چینل نوں سبسکرائب نہیں کیتا تے چینل نوں سبسکرائب کر دیو، گھنٹی دے اتے پوٹا رکھو، گھنٹی دباؤ، انشاءاللہ تہاڈے کول نویں توں نویں ویڈیو آ جائے گی۔ پچھلے قصے وچ دسیا سی بھئی اک نکتے دی گل اے۔ اوہ نکتہ کیہڑا اے؟ اگ، وا، پانی، مٹی چارے چیزاں مخالف نیں۔ اللہ پاک نے اک مکانے رکھیاں نیں، کسے نوں کوئی نقصان نہیں پہنچا سکدی۔ فیر اوہ مالک اے، اوہدی حکمت اے، چھری دا کم اے وڈھنا۔ حضرت ابراہیم نے ساری طاقت لا کے تے چھری چلائی تے چھری نے وال ڈنگا وی نہ کیتا۔ ایہہ اوہدی حکمت اے۔ جیہڑے دریا توں حضرت موسیٰ علیہ السلام صحیح سلامت لنگھے نیں، اوتھے ہی فرعون دا بیڑا غرق ہو گیا۔ نمرود نے چکھا جیہڑی بنائی سی، اینا کو بالن اکٹھا کیتا سی کہ 11-11 کوہ دوالے وی اوہنے ہر شے ساڑ چھڑی سی۔ تے اللہ دا محبوب جیہڑا خلیل اللہ دا، صحیح سلامت اگ دے وچ بیٹھے اے۔ ایہہ اوہدیاں حکمتاں تے ایہہ نکتے نیں جنہوں اوہ اللہ پاک آہندا، میرے دربار وچ عزت تے ذلت موجود نیں۔ میں جنہوں چاہاں عزت دیاں، جنہوں چاہاں ذلت دیاں۔ جیہڑیاں بھائیاں دے دل وچ اللہ پاک نے نفرت پائی سی، اوسے بھائیاں چوں یہودا جیہڑا وڈا، اوہدے دل وچ اللہ پاک نے رحم پا دتا، کیونکہ کھوہ والی رات جیہڑی سی، اوہ حضرت یوسف دے ناں سی۔ تو مالک ایہہ سارے کم کردا اے نا۔ تے مگروں بھین کھلوتی ویکھے، تے ہنجو برسن زاراں، میں صدقے سب دل دیاں آساں تے دل دے وچ رہیاں۔ تے جیوں کر میت نوں گھر وچوں تے لے ٹردے ول گوراں، میں واری توں سونپیوں رب نوں تے ہنجو برسن زوراں۔ تے شیریں سخن محبت والے، او کس دے نال کریساں؟ یوسف سوہنا، یوسف سوہنا، تے کس دا نام سدیساں؟ تے کھڑیاں کھڑیاں دلبر جانی، او پہنچے دور ٹکانے۔ زینب تے یعقوب پیغمبر تے رہ گئے درد رجانے۔ تے رو رو ترلے لیندی مگروں تے آکھے بھین پیاری، اج کس آون دینا تینوں، تے میں صدقے میں واری۔ او جس بابل نوں ویکھ تیرے ول، او ٹھنڈ پوے وچ سینے، کیوں کر گزرن گے اس تائیں تے غم دے سال مہینے۔ تے روندی روندی نوں نوں پیغمبر امر منع فرمایا، یا زینب کیوں زاری کر کے تے صبر آرام ونجایا۔ تے زینب عرض کیتی، تسیں رونوں تے کردے منع آ سانوں، ساتھ پچھوں رونے پوسن تے ساری عمر تساں نوں۔ تے اج تساڈے دلبر جانی او صبر پیالہ پیسن، دور تساں تھیں جنگل اندر تے جا قربانی تھیسن۔ تے واہ سبحان اللہ، نہیں مڑدی اے جو تقدیر ازل دی، دانشمند دیوانے ہوسن تے کجھ تدبیر نہیں چلدی۔ تے بھائیاں دا کجھ ذمہ نہیں، تے بات نہ کیتی جاوے کھوئے والی رات یوسف دی، او کس دے سر پر آوے۔ تے جیہڑی رات جدائی والی، او قبریں بستر کرنا، یار پیاریاں اس دے اندر تے اپنی ہتھیں دھرنا۔ اوتھے کھلوتیاں زینب آہندی اے ابا جی نوں بھئی چلو گھر چلیے، تے اوہنے آکھیا، نہیں، گھر نہیں جانا۔ اللہ دا نبی آہندا بھئی گھر نوں جا کے کی ویکھنا اے؟ جنا تک یار نہیں آؤندا، میں گھر نہیں جانا۔ بیٹھ گیا پیغمبر رب دا تے فرمان سنایا، گھر جاون دی لوڑ کی سانوں، تے جد تک یار نہ آیا۔ تے کی جا ویکھاں سنجے گھر نوں، تے رو رو کرن دعائیں عبدالستارا توں وی جلدی، او مگر یوسف دے تائیں۔ جنا تکر دسدے رہے، اونا تکر اک چکے تے ایہہ دوجا چک لے، اوہ چھڈے تے دوجا چک لے، اینا پیار کرن۔ تے جس ویلے یعقوب پیغمبر توں اوجھل ہوئے، نظری ہوئے، پتہ لگا بھئی ہن نظر نہیں پہنچدی، ویکھ نہیں سکدا، تو جیہڑے بھائی نے چکیا سی، اوہنے چک کے تھلے وگایا۔ کوئی ادھروں مارے، کوئی ادھروں مارے۔ جیہڑا بابل نے شربت دتا سی پین واسطے، اوہ بھن کے کوزہ روڑھ چھڈیا۔ جیہڑا بابل نے کھانا دتا سی بھئی ایہہ یوسف نوں دیو، اوہ کتیاں اگے پا چھڈیا۔ یہودے دی بڑی سپردداری کیتی بئی کسے قسم دا دکھ ایہنوں نہ آوے۔ تے دور گئے تاں اچن چیتی، تے عجب مزاج وکھالی۔ او گیا وے حیران یوسف، او قدرت خالق والی۔ تے او پائی جس نال محبت، تے مونڈھیاں اپر چایا۔ اوسے پائی دشمن وانگوں، تے اپر زمین پٹکایا۔ تے دوجے نوں دل غصہ چڑھیا، تے سخت تماچے مارے۔ جت ول حضرت یوسف جاوے، او مارن آون سارے۔ تے مارو مار آوازہ ہویا، او جوں کر چور پھڑیندا، سخت مصیبت نازل ہوئی تے چاروں طرف مریندا۔ تے جس دی طرفے ہووے یوسف، تے کر کے آس پیاروں، اوسے طرفے مارن کارن، تے چمک پوے تلواروں۔ تے کیا ساعت یوسف اپر، تے اوس دیہاڑے آئی۔ پیا لال ہووے وچ جنگل، تے کردا بھائی بھائی۔ تے نرم گلابوں نازک تلیاں، تے قدم نہ چلیاں ننگیاں۔ او کنڈیاں پیلیاں مہندی وانگوں، تے اپنے لہو رنگیاں۔ تے جھڑکاں سن کر یوسف آکھے، او بابل جایا بھائی، کس پاروں تسی غصہ کردے، تے مینوں خبر نہیں کائی۔ تے بابل کول چلو اک واری، تے عیب قصور نتارو، نہیں تاں میرا عذر نہ کوئی، او جے کر مینوں مارو۔ حضرت یوسف علیہ السلام آکھن لگے بھئی مینوں کیوں ماردے او؟ میرا کی گناہ اے، کی قصور اے میرا؟ مینوں تے کوئی پتہ نہیں، میں تے کوئی قصور نہیں کیتا۔ بابل دے کول چلو تے چل کے تے جھوٹ سچ نتارو، مینوں دسو۔ میرا کی قصور اے؟ تے بھائیاں آکھیا، دسنے آں تینوں۔ او جی میں مصیبت اوس دن گزری، تے ذکر بیان نہ تھیندا۔ 9 کوہ پینڈا شہر کنیاں نوں، تے روندا پیا مریندا۔ تے نازک بدن نورانی اپر، تے آ گیا رنگ سیاہی۔ او ملن سزائیں مقبولاں نوں، تے قدرت بے پرواہی۔ تے جتھے سخت تماچے لگے، او پنجہ زار تھیوے۔ اللہ اکبر اوس مکانے تے لہو نال لکھیوے۔ جنہاں کل آلا واقعہ نہیں سنیا، او وی سنو تے ایہہ وی سنو۔ انشاءاللہ کل تہاڈے اگے نواں واقعہ اگلا پیش کراں گے، کیونکہ قصہ بڑا لما اے تے فیر قسط وار ہی آ سکدا اے۔ سارا اک دن وچ تے آکھیا ہی نہیں جاندا، نہ سنیا جاندا اے۔ تے کل انشاءاللہ تہانوں نواں اگلا پروگرام فیر بھیجاں۔